چار لانتا پاندے جے اولا لک فاولا او بے نمازا تیرے تے لعنت ہوئے تیرے تے لعنت ہوئے ثم اولا لک فاولا پھر تیرے تے لعنت ہوئے پھر تیرے تے لعنت ہوئے آقا فرماندے نے بے نماز دی جان او دے جسم چو ایویں نکل دی ہے جویں مل مل دا دوپٹہ ٹھیگراں تے پا کے کھچیا جائے تو لیر لیر ہو جاندا ہے ایویں بے نماز دی جان نکل دی ہے تے دی روح جڑی ہے جڑے نمازاں نو بے ٹائمیاں کر کے مرضی نہ پڑھدے نے ضائع کر کے انہاں نو وادیے گئی چ سٹاں گا تے جڑے پڑھدے ہی نہیں بولو جڑے پڑھدے ہی نہیں وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا جنہیں بے نماز نے اسی قیامت دے دن قبراں چو انے کر کے اٹھاواں گے یہ کہن گے اللہ ساڑیاں اکھاں سن فرمایا تسی دنیا چ نمازاں نہیں سو پڑھ دے میں تھوڑی بینائی نو اج کھولیا اس تو پہلے بے نماز دنیا تو مرد ہے یہ منہ تے فرشتے چنڈا مار دینے آندے نے یا ایتھا الخبیث اے خبیث روح نکل بے نماز مرن لگا حلق چ جان پہنچی ہے آندا فلا صدق ولا صلی نہ میں صدقہ ہی کیتا تے نہ نماز پڑھی ہے تے اللہ بے نماز تے چار لعنتاں پاندے جے اولا لک فاولا او بے نمازا تیرے تے لعنت ہوئے تیرے تے لعنت ہوئے ثم اولا لک فاولا پھر تیرے تے لعنت ہوئے پھر تیرے تے لعنت ہوئے آقا فرماندے نے بے نماز دی جان او دے جسم چو ایویں نکل دی ہے جویں مل مل دا دوپٹہ ٹھیگراں تے پا کے کھچیا جائے تو لیر لیر ہو جاندا ہے ایویں بے نماز دی جان نکل دی ہے تے دی روح جیڑی ہے جنت جہنم دے گلیز ترین بدبودار ٹاٹ ہوندے نے او نچ لپیٹ کے آسمان تے کھڑیا جاندا ہے آسماناں دے دروازے بھی بند ہو جاندے نے جنت دے دروازے تے اگے ہی بند نے اللہ فرماندے نے ہن دی روح جیڑی اینو سجین دے اندر جا کے سٹ دیو اے بے نماز مریا اے دیتے لانتا نے پیر عبدالقادر جیلانی فرماندے نے بے نماز مر گیا نو غسل نہ دیو بے نماز مر گیا نو کفن نہ دیو بے نماز مر گیا دا جنازہ نہ پڑھاؤ بے نماز مر گیا نو مسلمانہ دے قبرستان چ دفن بھی نہ کرو جدوں بے نماز قبر چ جاندا ہے یہ دیتے 70 سپ ایک روایت 99 سپ مسلط کر دیتے جاندے نے ایک ایک سپ دیاں 70 سریاں ہون گیاں وہ ایک ڈنگ مارے گا 40 سال تک دا زہر نہیں جائے گا بے نماز جڑا اینو قبر چ بھی سکون نہیں جے آنا قبر دے اندر بھی انہیں بے سکون رہنا ہے بے نماز نو لوہے دیاں گرزاں نہ مار پیندی ہے قبر دے اندر ایک گرزا کا فرماندے نے پہاڑ تے مار دیتی جائے پہاڑ بھی ریزا ریزا ہو جائے جدوں اینو گرزاں مار پیندی ہے اے روندا ہے کرلاندا ہے چیخاں ماردا ہے آقا فرماندے نے ایدی چیخو پکار تواڈے ڈنگر تے جانور سن دے نے اگر تسی سن لو تسی مردے قبرستاناں چ دفن کرنے ہی چھڑ دیو اور میرے بھائی بے نماز قبراں چوانے کر کے اٹھائے جان گے تے جدوں میدان محشر دے اندر بے نماز جان گے ذرا قرآن وال غور کرے آجے ادو انہاں دا حال کی ہوئے گا بے نمازاں دا اوتھے حال کی ہونا ہے اللہ پاک فرماندے نے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقهم ذلہ وقد کانوا یدعون الی السجود ہم سالمون بے نماز قیامت دے دن جمع ہون گے میدان محشر بھرے ہے اللہ اپنی پنڈلی ننگی کرن گے تے پنڈلی دی نورانیت نو ویکھ کے نمازی سجدے چ ڈگ پین گے تے جڑے بے نماز نے انہاں دیاں کمراں چ اللہ سریے فٹ کر دے گا اے اوتھے بھی سجدہ نہیں کر سکن گے جنہ دنیا چ نہیں کیتا انہاں اوتھے کیتھوں کرنا ہے بول دے نہیں نبی دے ایک صحابی نے وہ لوہے دے اوزار بنا دے نے لوہے دے لوہا گرم کر کے نا لال کر کے اگے رکھیا ہے تھوڑا چکیا ہے تے لگے رہے اتنے مارن جدو تھوڑا اتنے آندا نا پیچھے آواز آؤندی ہے اللہ اکبر اللہ اکبر